مینوں کی ازمایا ای تے کے ودا آنائیں، میرے سجن شریک ہسائے نی۔ جیہڑے میرے سر دے دشمن ہن، اوہے موڈھیاں نال بہائے نی۔ اور اج وین عثمان دے جگ سندا اے، میرے ہسدے نین روائے نی۔ کیڈا جادوگر آں شینہہ بکری، ہکے تھار کھلار وکھائے نی۔ مہربانی۔ یار ساری زندگی تیری نوکری کیتی، کدی لہجہ نرم کیتوئی نہیں۔ ودا رہ عثمان غریباں دا، کوئی اولا بھرم کیتوئی نہیں۔ تے بن مجنوں پھریوم گلیاں وچ، چھڑا اتنا کرم کیتوئی نہیں۔ میں جو رو کے رکھی آئی پیراں تے، میری پگ دا شرم کیتوئی نہیں۔ مہربانی۔ آخری شعر بجان۔ یار کی ہویا ای کملیا، دس تاں سہی، ڈھائیں مار کے روندا وتنا ایں۔ کیندی سک اچ اوجھڑ راہواں تے دیہاں رات کھلوندا وتنا ایں۔ اور تیری کائی عثمان اس کائی نہیں سننی، انجے میلے ڈھوندا وتنا ایں۔ او تاں کدن دے پکھیاں پٹ گئے ہن، جیندی شکل نوں لوندا وتنا ایں۔